یار حاجی رن کیوں نہیں پتا حاجی تین نہ دسیندا پیا ہن سرچ کر کھاں کمال کرے نا یار میں تن دسیندا پیا کہ مرزا قادیانی جیڑا آ جس نبوت دا دعویٰ کیتا آ اس دے 313 صحابی اس بنایا ہے پہلا صحابی دا نور دین بھیرویا حکیم نور دین دوجا صحابی دا اپنا پتر بشیر بشیر احمد اس تو اگاں 15ویں نمبر دے تے اس دا جڑا صحابی آ منشی گور علی جلندری آ منشی گور علی جلندری دا پتر کمشنر احمد حسن آ کمشنر احمد حسن جلندری جڑا اس دی بیٹی آئی شوکت خانم رشتہ دتا نے اکرام اللہ نیازی نو اکرام اللہ نیازی عمران دا پیو آئی شوکت خانم عمران دی ماں آئی میں تن شجرہ دس کے دسندا پیا شوکت خانم دی دوجی بہن شاہد برکی دی ماں وے شاہد برکی اس دا مسیر ہے شاہد برکی اور اپنے آپ نو قادیانی اللہ لیلان آدھے پین اے کنجر جڑا اے اپنے آپ نو مسلمانہ دے وچ شو کر کے مسلمانہ دا بیڑا غرق کرنے واسطے سائیاں گھلے آ بھائی مسلمانہ دا بیڑا جا کے غرق کر یہ ہوتا ہے قادیانی کیوں واجب القتل اس واسطے واجب القتل کہ مسلمانہ دے روح پچ راندن میں تن وکھائی نیٹ دیتے ہون نیٹ دیتے ہون کار اپنا سرچ اتنے لکھ عمران قادیانی او دیتے اوسیا ایک 2-3 ویڈیو آؤ سن جے وچ عمران قادیانیاں دے کول کھڑا ہی انہاں دے خلیفے دے گوڈی چمدا پیا اس تو علاوہ عمران دی ایک تقریر ہے یا کہ اگر کوئی بندہ حضور نو آخری نبی نہیں مندت کیا وہ مسلمان ہی نہیں ہے لفظ میں تن عمران دا ڈھونڈ کے تو میں تن ویڈیو پکا لینا ہونے میں تن ویڈیو کھا لینا او دیتے نیٹ دیتے ڈھونڈ کے لیڈر ہونا اور چیز ہے ملک دا بادشاہ ہونا اور چیز ہے میں کو نواز شریف ٹکر تھوڑا ہی اندر اندر میں آپ کما کے کھانا اس کنجرے دی سن کو ٹکر دینا تے دوجے طریقے کسے نہیں دینا ملک دا فائدہ کرن والا جیڑا آ او ہو رہی کہیں آئے انہاں جو کسے بھی نو کرنا سمجھ آ گئی تے دوجی گل جیڑی ہے او کم از کم مسلمان تانی ہے مسلمان بھی کوئی نہیں ہے اے گل ایک یاد رکھی باقی گلاں تو چھوڑ دے باقی میں تو نہیں یاد